اسی کہندے آں چلو کشمیر چلیے، اعلان کرو جہاد دا۔ میری ویل چیئر وی نال نال ہونی، قیادتاں وی تہاڈیاں، سیاستاں وی تہاڈیاں، پیسہ وی تہاڈے کول، سب کجھ تہاڈے کول، لیکن اک گل ضرور اے، اسی تہاڈے نال ضرور کھڑا ہونا اے۔ جتھے کوئی اوکھا ویلا آ گیا نا تے لبیک دا نعرہ لگیا تے ہندو فوج نہ نسی، سب کجھ چھوڑ کے نہ نسی۔ بیت المقدس وی آزاد جہاد نال ہونا اے۔ اسرائیل دے ٹکڑے تے اسرائیل نوں اسی اوہ گٹر وچ پانا اے۔ عرباں نوں کہنا اے پھر اٹھو۔ عرب کیا تھے بھائی؟ اقبال کہندا اے، غرض میں کیا بتاؤں تجھ کو کہ وہ صحرا نشیں کیا تھے، کہ وہ صحرا نشیں کیا تھے۔ اقبال کہندا اے میں تینوں دساں، جہانگیرو، جہاندارو، جہاں بانو، جہاں آرا۔ اقبال کہندا اے میں تینوں دساں اوہ کون سن؟ جہانگیرو۔ میں ایہہ گل نہیں کردا۔ جنگ یرموک وچ حضرت عبداللہ ابن ام مکتوم کہیا سی، اوہ جھنڈا مینوں نپا دینا۔ اور تہاڈیاں تے اکھاں، جے نسن دا کوئی موقع آیا، نسنا کی سی، جے دائیں بائیں ہون دا کوئی موقع آیا تے تسی چلے جانا، میں تے نابینا، میں تے چل وی نہیں سکدا۔ قسم بخدا، تسی چلو، جھنڈا سانوں پکڑا دینا۔ میری ویل چیئر تے نہیں نا دائیں بائیں نس سکدی۔ تسی دائیں بائیں بیشک اپنی جان بچان واسطے ہو جانا، ایہہ وی شرعاً ہے اجازت، لیکن میری ویل چیئر سمیت میں کتھے چھپنا اے؟ جھنڈا میں تہاڈا انج کر کے رکھنا اے۔ بعد وچ میں مریا تاں میری مٹھی وی تسی کھولن لگیاں زور لانا اے۔ ایہہ کیہڑی بات ہوئی؟ چلو، اسی تہاڈے نال آں۔ تسی لڑو، اسی تہاڈے نال، فوجاں تہاڈے کول، اسلحہ تہاڈے کول، جہاز تہاڈے کول، لیکن ساڈی گل تے سنو نا۔